وارث زمانہ دی جلد آمد اور سلامتی واسطے باواز بلند صلوات۔ خاندان توحید دی جلد آبادی واسطے باواز بلند صلوات۔ قسم ہے کن فیکون دی آپ بارگاہ ندب دی جاہل۔ قسم ہے کن فیکون دی آپ بارگاہ ندب دی جاہل۔ ازل دی وحدت ابد دی کسرت دی حق پناہن تے بے پناہن۔ قسم ہے والا سردی ولائے علی دے کل انبیاء گواہن۔ خدائی نمک خار ہے علی دی عدد نمک دے وی حق صداہن۔ خدائی نمک خار ہے علی دی عدد نمک دے وی حق صداہن۔ جو نہیں منیندہ وہ من گنے غیر دی غلامی ودا کریں دے۔ جو نہیں منیندہ وہ من گنے غیر دی غلامی ودا کریں دے۔ وہ بھاویں جو کچھ ودا کریں دے نمک حرامی ودا کریں دے۔ بسم اللہ سے قسم ہے والا سردی یا علی یا علی قسم ہے والا سردی ولائے علی دے کل انبیاء گواہن۔ خدائی نمک خار ہے علی دی عدد نمک دے وی حق صداہن۔ جو نہیں منیندہ وہ من گنے غیر دی غلامی ودا کریں دے۔ وہ بھاویں جو کچھ ودا کریں دے۔ وہ بھاویں جو کچھ ودا کریں دے نمک حرامی ودا کریں دے۔ مل کے نعرہ حیدری صلوات پر اہل بیت دی ذات تے۔ سبحان اللہ جنا وطن تے ہن وسدے بھین تے بھائی۔ سبحان اللہ جنا وطن تے ہن وسدے بھین تے بھائی۔ ہائی بھین 18 بھائیاں دی ہمشیر شبیر دیاہی۔ کوئی یجیاں پر تقدیر لگا کن بھین گئی کن بھائی۔ قبراں نال نہ رلیاں قبراں واہ تقدیر الہی۔ مظلوم کربلا دی مجلس امیر بن کے نہیں غریب بن کے آیا کر۔ اے انہاں غریباں دا پرسہ ہے جنہاں دیاں لاشاں کربلا دی گرم ریت تے ترائے دیوار رہ گیاں۔ جنہاں کفن پواونا ہا انہاں دے برکے لٹے گئے۔ جنہاں دفن کرنا ہا رسیاں پا کے شام دے پاسے ٹر پئے۔ اعوذ باللہ من الشیطان الرجیم۔ بسم اللہ الرحمن الرحیم۔ الحمدللہ رب العالمین والعاقبۃ للمتقین والنار للمعاندین۔ اللہم مالک الملک تؤتی الملک من تشاء وتنزع الملک ممن تشاء وتعز من تشاء وتذل من تشاء بیدک الخیر انک علی کل شیء قدیر ویتمون الطعام علی حبہ مسکینا ویتیما واسیرا۔ میں کرن سلام اخیر دایا میرے حرم تے بنی دیاں تھاکوں دسن آیا میں کوئی نہیں ولنا کیوں جو موت دو ویدا پیا۔ میں کرن سلام اخیر دایا میرے حرم تے بنی دیاں تھاکوں دسن آیا میں کوئی نہیں ولنا کیوں جو موت دو ویدا پیا۔ پہلے عالمی سگیا مجبوری ہے کیوں جو لاشاں چنداریاں منہ دیکھ گنا اللہ راسیدہ ہن امت دے دل وچ بھئیاں آکھڑن قیام دے در تے حالت کیا ہے زخمائے چ زخمین پیشانی تیر لگائے ابرو کٹیو ہے روگ کھڑے آدم میرے تسے پردادار غریب دا چھیکڑی سلام میرے تسے پردادار مسافر دا چھیکڑی سلام
آدھے کر میرے تسے پردادار مسافر دا چیکڑی سلام میری سین آدھے تو سین سلام کی دیکھ بھائی بہن دا جواب سن میری سین رو کے کری آدھے تو کرن سلام اخیر دایا ہے میری امنی دا سرمایا میں جان دیا کری غرض کنو ہیوی ویس کو چا بدلایا پہلے جل چا فاتحہ پتران دا میری سین نے رو فرمایا بھلئی نہ آکھیں امڑی کو میں کو بہنی نہیں پرچائے سلامت رو معزز سامعین ذکر آل محمد بیان چو محسن مصور غم شبیر مداحی آل عبادت